جدو بندہ اپنی زبان تو قرآن پاک دی صاحب دا ورد کردا ہے اللہ دے نبی فرما دینے گے اے ایت پڑھ کے اے دعا پڑھ کے اللہ کولو جو بھی منگدا ہے اللہ اپنے بندے نو شے عطا کر چھڑدا ہے اللہ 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 حضرات دی وقار ذرا غور کر دے جانا توجہ کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اپنے بندے نو عطا کر دیندا ہے جو بندہ منگدا ہے تسی قرآن پاک پڑھ لو نا جناب یونس علیہ الصلوۃ والسلام نے جدوں مچھلی دے شکم دے اندر اللہ پاک نو پکاریا خالق کائنات نے او دا نقشہ بیان کیتا اللہ فرماندے نے وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مغاضبا وظنوني إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللہ فرماتے ہیں ساڑھے نبی نے سانو پکاریا ہے تے اسی اگوں کی کیتا فرمایا ہے فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين اللہ فرماتے ہیں نبی یونس نے غم دے ویلے ساڈا ورد کیتا ہے اپنی زبان تے کلمہ لے کے آندا ہے اللہ پاک نے میں رب العالمین نے میں ساری کائنات دے پالن ہار نے نبی یونس دیاں دعاواں سن لیاں نے تے انہاں نو اس غم تو نجات عطا کر چھڈی ہے قل اللہ ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد رمضان مبارک دا اج آخری خطبہ جمعۃ المبارک ہے مالک کائنات دی بارگاہ دے اندر التجا ہے استدعا ہے کہ اللہ رب العالمین اس ماہ مبارک اندر انجام دیتیاں ہویاں ساڑیاں نیکیاں قبول فرمائے اور اس آخری جمعۃ الوداع دی برکت دے نال اللہ پاک ساڑے دکھ دور فرمائے ساڑیاں پریشانیاں دور فرمائے اور اللہ رب العالمین ساڑے گناہاں نو معاف فرمائے حضرات دی وقار خوشیاں غمیاں آسانیاں تکلیفاں دکھ اور سکھ یہ انسان دی زندگی دا حصہ ہویا کردے ہوئے انسان خواہ امیر ہوئے خواہ غریب ہوئے بہرحال انہوں اپنی زندگی اندر دکھاں پریشانیاں دا سامنا کرنا پہنا ہے اور اس بات تو تسی احباب بخوبی واقف ہوگے کہ جڑا وقت انسان خوشی وچ گزار دیتا ہے او وقت سال ہا سال تے بھی محیط ہوئے تے انسان نو او چند پالی محسوس ہوندے ہیں ایدی برعکس ایک انسان جڑا دکھ اندر وقت گزار رہا ہے نا کسی پریشانی اندر کسی تکلیف اندر مبتلا ہے او تکلیف او دیتے ایک سال لئی آئے ایک مہینے لئی آئے ایک ہفتے لئی آئے ایک دن لئی آئے چند گھنٹیاں لئی آئے چند پلاں واسطے بھی آئے تے او چند پل اس دکھی بندے واسطے انج گزر دینے جویں سال لنگ دینے
اور یہ اندازہ تسی اس بات تو لگا سکتے ہو، ایک بندہ بیمار ہے، انہیں رات گزاری ہے 6 گھنٹے 7 گھنٹے 5 گھنٹے دی، تے تسی انہوں پوچھو جناب تہاڈی رات کیویں گزری، وہ کہے گا جی کی پوچھتے ہو، بس پاسے مار دیاں رات گزر گئی ہے، ٹائم ویکھ دیاں رات گزر گئی ہے، ٹائم سی کہ گزرن دا نا ہی نہیں سی لیندا، ٹائم سی ختم ہون دا نا ہی نہیں سی لیندا، جو عشاء دی نماز پڑھ کے لیٹیاں انتظار کرنا اذان فجر ہوئے گی، رات لمبی ہوئی جاندی ہے، اذان فجر ہوئی کوئی، یہ برعکس ایک ایسا انسان جنہوں دکھ کوئی نہیں، تکلیف کوئی نہیں، پریشانی کوئی نہیں، انہوں پوچھو تیری رات کیویں گزری ہے، تے او کہے گا جناب رات دا کی پوچھ دے ہو، سجے پاسے ستا سا کھبے پاسے اٹھ پیاں اینی دیر چ رات ہی مک گئی ہے۔ یعنی جڑا خوشی دا وقت ہوندا ہے، آسانی دا وقت ہوندا ہے، وہ چھیتی لنگ جاندا ہے، دکھ جڑا ہے وہ تھوڑا بھی ہوئے تے وہ انسان نو سالاں طرح لگتا ہے، اور انسان تے جدو دکھ آئے نا تے انسان ہمیشہ اپنے دکھ دا مداوا کرنے دی کوشش کردا ہے، بیمار ہے تے ڈاکٹر کول جاندا ہے، دم کرواندا ہے، حکیم کول جاندا ہے، اور کوئی پریشانی آ گئی ہے تے او دا مداوا تلاش کردا ہے، اور اپنے دکھاں دا مداوا کرن تو اسلام نے دین نے سانو منع نہیں کیتا، لیکن ساڈے سامنے کئی ایک ایسیاں مثالاں موجود نے کہ انسان تے دکھ آیا، پریشانی آئی، تکلیف آئی، تے بندہ اس تکلیف دے اندر اتنا غمگین ہویا، اتنا پریشان ہویا کہ انہیں اپنے آپ نو لٹکا کے خودکشی کر لی۔ کئی ایسے ساڈے سامنے کیس ہوندے، بندہ ہے وہ دے کول کاروبار نہیں، مزدوری نہیں، کھان پین تو تنگ ہے، بڑا تکلیف دا وقت ہے، یہ پہلے اپنے بچیاں نو قتل کردا ہے، پھر اپنی بیوی نو ماردا ہے، پھر اپنے آپ نو مار لیدا ہے، یہ سارا کچھ تاں کردا پیا ہے کیونکہ دکھی ہے، یہ اپنے بنوں اپنے دکھ دا علاج کر رہا ہے، لیکن یہ جڑا علاج انہیں سوچیا ہے شریعت یہ دے تو سانو منع کر دی ہے۔ تکلیف آئے، پریشانی آئے، صبر کرنا چاہیے، اور علاج او کرنا چاہیے جڑا علاج اللہ اور اللہ دی رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسے۔ حضرات تیری وقار میں اسے حوالے نال کچھ معروضات توڑے گوش گدار کرنیاں، کیونکہ انسان بہرحال دکھی ہے، جنوں پھرول لو وہ آکھے گا جی میں دکھاں میں ڈوبیا، پریشانیاں چ ڈوبیا۔ اج پریشانیاں دا علاج، تکلیفاں دا علاج، دکھاں دا علاج قرآن اور سنت تو نوٹ کر کے لے جائیے، اللہ پاک کو دعا کرنے اللہ جو سنیے سنائیے سانو دے تے عمل دی توفیق نصیب فرما دے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نادل فرمایا۔ اللہ فرما دینے ما اصاب من مصیبت الا بإذن اللہ وَمَن يُؤْمِن بِاللَّهِ يَهْدِ قَلْبَهُ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ اللہ فرما دینے ہے میرے محبوب پیغمبر اعلان خدا بندی دنیا کائنات دے لوگاں تک پہنچا دیجئے، اے میرے بندیوں تو ہاڈے تک جیڑی بھی پریشانی ہوندی ہے، تو ہاڈے تک جیڑا بھی دکھ ہوندا ہے، تو ہاڈے تک جیڑی بھی تکلیف پہنچ دیئے گے، اللہ پاک دے اذن دے نال، اللہ پاک دی اجازت دے نال، مالک کائنات دی اجازت تو بغیر کوئی تکلیف تو ہاڈے کول نہیں ہوندی۔ حضرات دی
دی وقار اللہ پاک دا قرآن سن دے جانا ہے۔ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا ہے، اللہ فرما دینے کائنات دے لوگوں وَلَقَدْ نَادَانَا نُوحٌ فَلَنِعْمَ الْمُجِيبُونَ وَنَجَّيْنَاهُ وَأَهْلَهُ مِنَ الْكَرْبِ الْعَظِيمِ۔ اے دنیا کائنات دے لوگوں جناب نوح علیہ السلام دیں گے دکھ آیا ہے، نبی نوح علیہ السلام دے پریشانی آئی ہے، اللہ اللہ فرما دینے جناب نوح علیہ السلام نے سانو بلایا ہے، سانو ساتھ ماری ہے، ساڑھے دربار تے آئے نے، اللہ فرما دینے کائنات دے لوگوں اسی نبی نوح علیہ السلام نے دکھاں تو نجات عطا کر دیتی ہیں، پریشانیاں تو نجات عطا کر دیتی ہیں۔ دوسرا مقام سننا اللہ پاک دے قرآن دا ہے، اللہ فرما دینے گے وَلَقَدْ مَنَنَّا عَلَى مُوسَى وَهَارُونَ وَنَجَّيْنَاهُمَا وَقَوْمَهُمَا مِنَ الْكَرْبِ الْعَظِيمِ۔ اللہ فرما دینے گے جناب موسیٰ تے ہارون علیہ السلام لوگ اسا نجات عطا کی دیئے گے، اسا انہاں دا دکھ مکایا گے، اسا انہاں دی تکلیف نو دور کیتا گے۔ ایک مقام ہور اللہ دے قرآن دا سن دے جانا حضرات دے محترم، خالق کائنات قرآن پاک اندر بیان کر دینے، اللہ فرما دینے ثم ننجی رسولنا والذین آمنوا کذالک حقا علینا ننجی المؤمنین۔ کائنات دے لوگوں جدو مومنہ تے دکھ آ جائیں گے، جدو مسلمانہ تے پریشانی آ جائیں گے، جدو انبیاء اور رسول دے تکلیف دا موقع آ جائیں گے، اللہ فرما دینے اسی انہاں نو نجات عطا کرنے آگے۔ اور مالک کائنات نے قرآن پاک دے اندر اپنے محبوب نبی علیہ السلام نو حکم فرمایا ہے، اے میرے محبوب اعلان کر دیجئے گے قُلِ اللَّهُ يُنَجِّيكُم مِّنْهَا وَمِنْ كُلِّ كَرْبٍ ثُمَّ أَنْتُمْ تُشْرِكُونَ۔ اللہ فرمایا میرے محبوب اعلان کر دیجئے گے دنیا کائنات دے لوگانو پیغام پہنچا دیجئے نا، دکھ جدوں آؤندائے اس دکھ نو اللہ تو علاوہ سارا جگ کٹھا ہو جائیں گے، بڑے بڑے کٹھے ہو جان، ڈاکٹر آ جان، طبیب آ جان، حکیم آ جان، دم کرن والے آ جان، بڑا کہن والے آ جان، رب دے پیارے آ جان، اللہ فرما دینے محبوبہ اعلان کر دینا جدوں تک میں مالک دی اجازت نہیں ہوئے گی بندے دا دکھ بولو کوئی ٹال سکدا، سارے بولو ٹال سکدا نہیں ٹال سکدا ہے اللہ حضرات دی وقار لہذا ایک کہنا جھولے لال دے خوشیاں غم ٹال، اللہ فرما دینے نا میرے بندیاں شرکیاں گلا نہیں دکھ میں ٹالنا میرے تو علاوہ کوئی نہیں ٹال دا گا۔ ساڑھے معاشرے دے اندر یہ شیوہ عام ہو گئی ہیں، اسی جناب فلانی جگہ پہ جانے گے وہ تو چھلا لے کے پا لینا ہے، ساڑھے دکھ دور ہو جانے گے، ساڑھیاں پریشانیاں دور ہو جانیاں، ساڑھیاں تکلیفاں دور ہو جانیاں نے، اللہ آسمانہ تواداں دیئے میرے بندیاں نہ اپنا عقیدہ خراب نہ کر، اپنے عقیدے نو شرک دیا میزش تو جناب محفوظ کر لا بچا کے رکھ لا۔ اللہ فرما دینے بندیاں دکھ آئے نا مینو دسیا کر میرے کو لایا کرنا میں تیرا دکھ دور کریا کرانگا۔ اللہ دائیں تے خضرات تے محترم دعوت توحید اسی دیں دے پھرنے آنگے، دائیں توحید دا پیغام میں پچھا رہے آنگے، اوے جلیا اے وے مارنا جل، اوے جلیا اے وے
مار نہ جل او دے فضل و کرم تے گل مکدی کی اسی ہاں تے کی ساڈے عمل او دے فضل و کرم تے گل مکدی اے جلیا ایویں مار نہ جل کیوں دارے دارے دھکے کھانا ہے کیوں ایویں وقت ونجانا ہے کیوں دارے دارے دھکے کھانا ہے کیوں ایویں وقت ونجانا ہے او دے دوارے چل او دا بوہا مل او دے دوارے چل او دا بوہا مل او دے فضل و کرم تے گل مکدی اے جلیا ایویں مار نہ جل او دے درے تے سیس نوا بندیا انہوں اپنا دکھ سنا بندیا کرے او یو مشکلاں کرے او یو مشکلاں کرے او یو مشکلاں پل وچ حل کرے او یو مشکلاں پل وچ حل او دے فضل و کرم تے گل مکدی اے جلیا ایویں مار نہ جل اللہ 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 آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات دی وقار ذرا توجہ کرنا یہ عقیدہ یاد کر لو جدوں بھی دکھ آئے گا اللہ تو بغیر دکھ کوئی نہیں ٹال سکتا تسی ویکھدے نہیں بندہ بیمار ہو جائے جناب فیصلہ باپ دے آلہ تو آلہ ڈاکٹر کو اپنا علاج کرواندہ ہے مینوں شفا مل جائے لیکن انہوں شفا نہیں ملدی تے انہوں کسی جگہ پہ ایسا کوئی بندہ لب جاندہ ہے جڑا کوئی نسخہ دسدا ہے کوئی پوڑی دے چھڑدا ہے او بندہ جڑا سارے فیصلہ بات جو پھر کے شفا تو محروم ہے یہ دی چھوٹی جی پوڑی دے نال اللہ نے انہوں صحت عطا کر دیتی ہے تسی پوچھو گے وجہ کی ہے میں آکھاں گا جدوں رب شفا دینا چاہے او مٹی تو بھی دے سکتا ہے جدوں رب دکھ ڈالنا چاہے ادوں ایسے اسباب پیدا کردا ہے بندہ حیران تے پریشان ہو جاندہ ہے تے جدوں رب دور نہ کرنا چاہے سارا جگ ٹل لا لوے دکھ تے پریشانی کوئی ٹال سکتا نہیں ٹال سکتا آئیے حضرات دی وقار درا غور کرنا توجہ کر دے جانا اللہ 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 دکھان پریشانیاں آن پہ کی کرنا ہے درا توجہ کرنا میں توڑے سامنے حدیث مبارکہ رکھ دا جاواں جناب سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے آپ فرمان دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو کسے کرب اندر مبتلا ہوندے جدو کسے تکلیف اندر مبتلا ہو جاندے جدوں کسے پریشانی اندر مبتلا ہو جاندے تے اللہ دے نبی علیہ السلام اپنی زبان نبوت دے نال اے دعا پڑھ دے یاد کر کے لے جاؤ میرے بھائیو دوستو بزرگوں نوجوان ساتھیوں اے دو تین دعاواں میں تانوں دسن لگے ہاں اے دعاواں تسی اپنے ذہن نشین کر لینا اللہ دے نبی علیہ السلام پڑھیا کر دے لا الہ الا اللہ العظیم الحلیم لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب السماوات و رب الارض و رب العرش الکریم اللہ دے نبی علیہ السلام تکلیف دے ویلے اس دعا نو پڑھیا کر دیں گے بلکہ آئیے ذرا غور کرنا جناب سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نبی پاک علیہ السلام نے میں نے آکھیا ہے اسماء جدوں تیرے تے کوئی تکلیف دا ویلا آ جائے جدوں تیرے دیں کوئی پریشانی دا وقت آ جائے نا وہ تو اپنی زبان تو دعا پڑھیا کر اللہ اللہ
ربی لا اشرک بہ شیئا، اللہ پاک تیرے دکھ دور کر چھڑے گا، اللہ پاک تیریاں پریشانیاں دور کر دے گا، اللہ پاک تیریاں مصیبتاں ڈال دے گا۔ توجہ کیجئے حضرات دی وقار ذرا غور کرنا۔ ایک اور حدیث مبارکہ سناتا جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نا مسجد نبی دے اندر تشریف لے کے آئے نا، تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اوتھے جناب حضرت سیدنا ابو امامہ رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے۔ اللہ دے نبی فرماتے نے اے ابو امامہ نماز دا تے وقت ہے کوئی نہیں، تو مسجد دے اندر کی پیا کرنا ہے؟ جناب ابو امامہ فرماتے نے یا رسول اللہ میرے تے کچھ کردہ ہے تے اس دکھ نے اس غم نے مینو غمگین کر دیتا، پریشان کر دیتا اس گل نے۔ تے نبی پاک علیہ السلام فرما دینے گے اے ابو امامہ کیا میں تینو ایسا عمل نہ دس دیاں، ایسا تینو وظیفہ نہ دس دیاں جدے کرم دے نال اللہ تیرے قرضے بھی دور کر دے گا، جس وظیفے دے نال اللہ پاک تیرے غمانو کافور کر دے گا۔ جناب ابو امامہ فرما دینے بالکل یا رسول اللہ بیان کرو نا۔ تے نبی پاک علیہ السلام فرما دینے اے ابو امامہ صبح و شام دعا پڑھیا کرنا، اللہم انی اعوذ بک من الہم والحزن واعوذ بک من العجز والکسل واعوذ بک من الجبن والبخل واعوذ بک من صلع الدین وقہر الرجال۔ اے ابو امامہ صبح و شام دعا پڑھنا تیرا کم ہوئے گا، رب دا نام لینا، رب کو سوال کرنا، رب نو واسطے پانا، اے تیرا کم ہوئے گا، تیرے دکھانوں کافور کر دینا میرے رب دا کم ہوئے گا۔ اللہ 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 اوہ اسی جھوٹے وظیفیاں دے تے لگ جانے ہاں، کدے نبی پاک علیہ السلام دا دسیا ہویا وظیفہ بھی ازمائیے نہ، بلکہ نبی پاک علیہ السلام نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نو دعا سکھائیے گے۔ اللہ دے نبی فرماتے ہیں ام سلمہ پڑھیا کرنا اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ جدو دکھ آئے نا یہ دعا پڑھیا کر، اللہ تیرا دکھ ڈال دے گا، اللہ تیری تکلیف مکا چھڑے گا۔ اگر آپ تے دی وقار اسی ڈاکٹر تے سارے فیصلہ باپ دے ادما لینے گے، حکیمہ طبیباں دے دروازے اسی بارہا کھٹ کھٹا لینے گے، لوگاں دے اسی کے ہاتھ کئی بار پھیلا لینے گے، لیکن فیصلہ با دیا نہیں ازمایا تے اللہ دا نام نہیں ازمایا، نہیں ازمایا تے نبی پاک علیہ السلام دیا دسیاں ہویاں دعاواں نہیں ادمائیاں۔ اوے ڈاکٹر آزمان والے حکیم تے طبیب آزمان والے دنیا تے عرب استعمال کرن والے کدے نبی پاک علیہ السلام دا دسا ہویا حربہ بھی استعمال کر کے ویخنا۔ میرا ایمان ہے جدو دکھ دے عالم اندر تکلیف دے عالم اندر اسی اپنی زبان تو دعاواں پڑھنیاں نے، اللہ نے اپنی رحمت نال ساڈے دکھانوں دور کر دینا ہے۔ اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے۔ اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا، دکھ آوے تے رب دا نام لیا کر، دکھ آوے تے اللہ نو پکاریا کر، دکھ آوے تے مالک کائنات دے بوبے تے آکے او دے سامنے ارداں لگایا کر، مالک کائنات دیاں ترلے پایا کر، ہاڑے گایا کر۔ اللہ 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 مالک کائنات دے بوبے تے آکے او دیاں منتاں کریا کر، مالک کائنات میریاں تیریاں پریشانیاں دور کر چھڑے گا۔ اے دعاواں بھی تے میرے رب دا نام ہی ہے نا، جیڑیاں نبی پاک علیہ السلام نے دسیاں نے، اے پڑھنا اللہ ساڑے دکھ دور فرما دے گا۔ توجہ کیجئے حضرات دی وقار غور کرنا۔ اللہ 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 ایک صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھی، ذرا سن دے جانا۔ اللہ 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 عرشاں والا خدا دکھیاں دا آسرا ہے۔ سارے کو ذرا کہ رات دا پروگرام سن کے تھکاوٹ ہجے بھی نہیں لتھی، ذرا کہو سبحان اللہ۔ اسی ایڈی دوروں بندے ناراض کر کے تواڈے کول آ گیا، تسی بولتے بھی نہیں، پھر کہو ذرا سبحان اللہ۔
अरशां वाला इला दुखियां दा आसरा है। अल्लाह दा नाम सोहना, अल्लाह दा नाम सोहना, अल्लाह दा नाम सोहना हर मर्ज दी दवा है। अरशां वाला इला दुखियां दा आसरा है। मुस्तवी अरश ते, मुस्तवी अरश ते सुनदा है सब दी बोली। मुस्तवी अरश ते सुनदा है सब दी बोली। मंगदा जो रब दे कोलों भर देवे उस दी झोली। मंगदा जो रब दे कोलों भर देवे उस दी झोली। दर दर ते ओ न जावे, दर दर ते ओ न जावे अल्लाह दा जो गदाए। अरशां वाला इला दुखियां दा आसरा है। जिक्र इला तो करके, जिक्र इला तो करके दिल अपना शाद कर ले। मुश्किल बने जे कोई अल्लाह नो याद कर ले। मुश्किल बने जे कोई अल्लाह नो याद कर ले। अल्लाह दा नाम ले आ, अल्लाह दा नाम ले आ टल जांदी हर बलाए। अरशां वाला इला दुखियां दा आसरा है। अल्लाह पाक दा कुरान ने फरमाया वकाला रब्बुकुम उदूनी अस्ताजिब लकुम। ऐ मेरे बंदिया मेरे कोलों कदे दुआ दे करके वेखना, मैं तेरे दुखा नू टाल देंगा, मैं तेरियां तकलीफां नू दूर कर देंगा। आइए जरा तवज्जो करते जाना, खदरात दी वकार गौर करते जाना। एक नुस्खा तैनू होर दस दियां दुख दूर करन दा। आमीना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जनाब सय्यदना हज़रत उबई बिन काब रज़ियल्लाहु तआला अन्हु तशरीफ लेके आए। अर्ज़ा करदे ने या रसूल अल्लाह मैं दुआ मंगा ते दुआ दे अंदर तुहाडे ते दरूद कितना पढ़िया करां। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने उबई जितना ज़्यादा पढ़ेगा फायदा होएगा। अल्लाह दे नबी जी एक किस्सा पढ़ा, आपने फरमाया ज़्यादा कर लांग। अल्लाह दे नबी जी दो हिस्से पढ़ांग, आप फरमाते ने तेरे लिए बेहतर होएगा होर ज़्यादा कर लांग। अल्लाह दे महबूब जी तीन हिस्से पढ़ा, अल्लाह दे नबी फरमाते ने होर ज़्यादा कर लांग। या रसूल अल्लाह फिर अज तो बाद गवाह हो जाओ ना, मैं वो भाई जदों भी अल्लाह कोलों दुआ करांगा, मैं जदों भी हाथ चुक के रब दे सामने इल्तिजा करांगा या रसूल अल्लाह गवाह हो जाइए ना, मैं अपनी दुआ दे अंदर होर कुछ नहीं मंगांगा। सोनिया मैं तुहाडी ज़ात ते दरूद ही पढ़दा रहांगा, मैं तुहाडी ज़ात ते दरूद पढ़दा रहांगा। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ ओ भाई जे तू दरूद पढ़दा रहेगा ते सुनना इज़ल तुकफा हम्मा कांग इज़ल तुकफा हम्मा कांग वायुगफर लका ज़ंबो कांग। अल्लाह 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 ऐ ओ भाई अगर तू दुआ दे अंदर दरूद पढ़दा रहेगा, कसरत नाल पढ़दा रहेगा, दरूद पढ़ना तेरा काम होएगा, तेरे दुखा नू टाल देना मेरे रब दा काम होएगा। अल्लाह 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 हज़रात दी वकार दरूद पढ़िए ना। इत्थे बंदा तकलीफ अंदर आ जाए ना, उन्होंने कोई यार दरूद पढ़ ला, कोई दुआ पढ़ ला, कोई अल्लाह को मंग ला, शह इल्तिजा कर ला, तो कहता मौलवी साहब मैनू अपनी होश नहीं, तुहानू दरूद दी पई हुई है।
मैनू अपना दुख भुलदा नहीं पिया, तुहानू ये पिया भी मैं दुआवां कर लवां, मैनू ते रोटी खानी भुल गई है, दुआ कित्थों याद रहनी है। हज़रात दी वकार साडा ये अंदाज बन गया है, तां ही साडे दुख वध गए ने, असीं ओनू ते सुणांदे नहीं जिहड़ा दुख दूर करदा है। आइए जरा तवज्जो करना, गौर करना। हज़रात दी वकार मुस्तदरक हाकिम अंदर रिवायत आंदी है, जनाब सय्यदना हज़रत अब्दुल्ला इब्ने उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा बयान करदे ने। आओ जरा तवज्जो नाल सुनना, गौर करदे जाना। जनाब हज़रत अब्दुल्ला इब्ने उमर रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे हैं, अल्लाह अल्लाह फरमा एक बंदा यमन दा रहन वाला, यमन दा रहन वाला वेखना दरा है, जदों बंदे ते दुख आवे ते अल्लाह पाक बंदे दे दुख किवें टालदा है, अल्लाह पाक बंदे दियां तकलीफां किवें टालदा है, अल्लाह पाक बंदे दियां परेशानियां किवें दूर करदा है। जरा तवज्जो करदे जाना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी बोलिया है, हज़रत अब्दुल्ला बिन उमर फरमाते ने ये यमन दा रहन वाला है, ऊंट ते सवार होया ते चलदा चलदा है मस्जिद नबी दे अंदर आ गया है। इन्हें मस्जिद नबी दे दरवाजे पे अपने ऊंट नु खड़ा कर दिता है। आप मस्जिद दे अंदर आ गया है, इन्हें जड़ा काम करना सी कर लिया ते उत्थे बैठ गया है। इस दौरान लोगों ने कहना शुरू कर दिता, या रसूल अल्लाह इस बंदे को जड़ा ऊंट चोरी करके लेके आया है, अल्लाह दे महबूब जी ऊंट दा मालिक नहीं, इन्हें ऊंट चोरी कीता है। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जनाब हज़रत मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु शेरे खुदा रज़ी अल्लाह तआला अन्हु नु आखिया ऐ अली ए जनाब इन्हां कोलों गवाहियां लैना, अगर ते गवाहियां मिल जान ते जिदा ऊंट होवे उन्हें ऊंट वापस कर दिता जाए, ते जे गवाहियां ना मिलन ते फिर ऊंट दे कोल रहन देना चाहिए है। अगर आप दी वकार जरा तवज्जो कर दे जाना। हुणे बंदा सिर सुट के ते मस्जिद नबी दे अंदर बैठया होया है, इन्हें अपना सिर नीवा कीता होया है, ये होंठ हरकत करन लग पैंदे ने, ये होंठ हिलन लग पैंदे ने। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम इनू कहंदे ने, ओए बंदिया ओए वीरा दस ना कोई ते अपने बारे गल करना, आ लोग तेरे ते इल्जाम फैलांदे ने, लैके आना तेरे कोल कोई अपनी सवारी दी दलील होए ना, तेरे कोल कोई अपनी सवारी दा सबूत होए ते लैके आना। तवज्जो करी फैसलाबादियां बड़े ध्यान नाल गल सुनी, हदीस मुबारका दी गल सुना रहे हैं, इधर उधर की गल कोई नहीं। अल्लाह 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 तवज्जो करना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इनू फरमांदे ने, ओ बंदिया दस ना कोई तेरे कोल गवाह है वे, कोई तेरे कोल सबूत है वे कि सवारी तेरी है, ते गलत गल करदे ने। ए बंदा अपना सिर सुट के ते मुंह विच कुछ पड़ी जा रहा है, मुंह विच कुछ हरकत करी जा रहा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, ओए बोल बेलिया कोई ते गल करना, अपनी जनाब हक अंदर आप ही बोल के कोई गल करके दसना। अगर आप दे दी वकार ये बंदा नहीं बोलिया, खामोशी दे नाल बैठया होया है, ये बस होंठ हरकत करते पैने, ये होंठ हरकत करते पैने, हिलते पैने। थोड़ा जिहा वक्त गुजरिया है ते अल्लाह पाक ने इस ऊंटनी नूं, इस जानवर नूं बोलण दी कुव्वत अता कर दी है। ते ऊंटनी मस्जिद नबी दे बाहरों बोल के कहंदी है, या रसूल अल्लाह मैनू अल्लाह दी जात दी कसम है, मैनू उस रब दी इज्जत दी कसम है जिन्हें तुहानू इज्जत दे नाल नबी बना के कायनात दे अंदर मबऊस फरमाया है। या रसूल अल्लाह ए मेरा हकीकी मालिक है, ए मेरा असल मालिक है, इन मैनू चोरी नहीं कीता। अल्लाह दे नबी जी ए मेरा मालिक है, होर दे तो इलावा मेरा मालिक कोई नहीं है। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फौरन उस बंदे नाल मुखातब होंदे ने ते ओनू बुला के कहंदे ने, बेली आप दस ना असी जो तैनू बोलण दा कहंदे सां ते तू बोलदा नहीं सी पिया, तू की करदा पिया सैं? ते बंदा कहंदा, या रसूल अल्लाह अल्लाह दे महबूब जी ये जदों लोग गल्लां पे करदे सन ते मैं मालिक कायनात नूं पुकारदा पिया सां, मैं अल्लाह पाक नूं कह रहा सा, मेरे मालिक मैं कोई अज तैनू नवां ते रब नहीं ना मन्निया, मेरे मौला मैं तैनू अज कोई नवां ते खालिक ते मालिक तस्लीम नहीं कीता। मेरे मालिक साडी तखलीक अंदर तेरा शरीक ते हिस्सेदार कोई नहीं, मालिका तू ऐसा रब है, तेरी ऐसी रबूबियत तेरे
تو علاوہ اسی کسے نو رب مان ہی نہیں سکتے تے یا رسول اللہ میں آکے اللہ جی میں سوال کرنا وا اسالو کا ان تصلی علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں آکھیا اللہ دے محبوب جی اللہ جی اپنے نبی تے درود و سلام دی برکہ نازل کر دیو اپنے نبی تے درود بھیج دیو نا میرے والوں تے نبی پاک علیہ السلام فرما دیو سجڑا بیلیا میں نو بھی اللہ دی عزت دی قسم ہے میں نو بھی اللہ دے جلال دی قسم ہے میں نو مالک کائنات دی عزت دی قسم ہے جدو تُویں دعا پیا کر دا سے تے میں نو مالک کائنات نے بخایا ہے اے مدینے دیا گلیاں دے وچوں فرشتے نس نس کے آندے پیسان تے تیری دعا نو لکھ دے پیسان نبی پاک علیہ السلام نے جو ایک گل سن لینا تے اللہ دے نبی فرما دینے اے میرے صحابہ اے دی گل سن لو نا اے نو ذہن نشین کر لو تے آج تو بعد دے گل یاد رکھ لو نا اکثر علیہ الصلاۃ اکثر علیہ الصلاۃ اللہ اللہ دے نبی فرما دینے ہیں میرے صحابہ میرے تے زیادہ تو زیادہ درود پڑھیا کرو میرے تے زیادہ تو زیادہ سلام پڑھیا کرو میرے تے زیادہ تو زیادہ درود دی برکہ نازل کریا کرو اللہ درود میرے تے پڑھتے جاؤ گے اللہ درود دی برکت دے نال تہاڈے دکھاں نو غفور کردا جائے گا اللہ اس بندے دا دکھ ٹڑیا ہے انہیں نبی علیہ السلام دی ذات تے درود پڑھیا ہے اور اللہ دے نبی فرماتے ہیں جدو بندہ درود پڑھدا ہے اللہ پاک اس درود دی برکت دے نال بندے دے جناب دکھاں نو تکلیفاں پریشانیاں نو دور فرما دیندے نے اللہ پاک سانو مسنون درود پڑھن دی توفیق نصیب فرما دے اللہ حضرات تیری وقار ذرا غور کرنا میرے محبوب علیہ السلام اللہ نبی پاک دی گل آئی ہے محبت دا ترانہ بول کے اگے چلاں گا دل ہوا جب سے آقا غلام آپ کا میرے لب ہیں اور آقا ہے نام آپ کا دل ہوا جب سے آقا غلام آپ کا دل ہوا جب سے آقا غلام آپ کا میرے لب ہے اور آقا ہے نام آپ کا روح مہکنے لگی دل چہکنے لگا رشک سے مجھ کو ہر ایک تکنے لگا رشک سے مجھ کو ہر ایک تکنے لگا اور تو کچھ نہیں بات اتنی سی تھی اور تو کچھ نہیں بات اتنی سی تھی پڑھ رہا تھا میں شاہ سلام آپ کا پڑھ رہا تھا میں شاہ سلام آپ کا اللہ پاک دا قرآن نے فرمایا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ توجہ کیجئے حضرات تیری وقار درود پڑھو گے تے اللہ پاک پریشانیاں دور کر دین گے درود پڑھو گے تے اللہ پاک مصیبتاں ٹال دین گے درود پڑھو گے تے اللہ پاک غماں نو غفور کر دین گے غماں دے پہاڑ ختم ہو جان گے درود پڑھ کے تے ویکھنا میرے نبی دی ذات تے درود پڑھیا کر زیادہ تو زیادہ پڑھیا کر آئیے ذرا توجہ کر دے جانا حضرات تیری وقار غور کر دے جانا
نبی پاک علیہ السلام فرما دینے کائنات دے لوگوں اللہ دے محبوب علیہ السلام دی حدیث مبارکہ اللہ دے نبی فرما دینے جناب زنون نے یعنی جناب سیدنا یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ دے اندر اللہ دے سامنے جڑی دعا پڑھی ہے دعا کیڑی ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ دے نبی فرما دینے جدو جناب یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر چلے گئے نا دے اوتھے جان کے اللہ پاک نو پکاریا اللہ پاک دی توحید دا ڈنکا بجایا مالک کائنات دی توحید دا اعلان کیتا مچھلی دے پیٹ دے اندر جناب یونس پڑھ دینے اے میرے مالکہ تیرے علاوہ الہ کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں تیرے علاوہ غوث آدم کوئی نہیں تیرے علاوہ دکھانوں ٹالن والا کوئی نہیں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ جی میں اپنی جان تے آپ ظلم کر لیا میں اپنی جان تے آپ زیادتیاں کر لیا میں اپنی جان تے آپ جناب ظلم کر لیا اللہ دے نبی علیہ السلام فرما دینے اے کائنات تے دنیا دے لوگوں اے دعا ایسی دعائیں اے دعا ایسی دعائیں جدو بندہ اپنی زبان تو اے دعا پڑھ دائیں جدو بندہ اپنی زبان تو قرآن پاک دیے صاحب دا ورد کر دائیں اللہ دے نبی فرما دینے اے ایت پڑھ کے اے دعا پڑھ کے اللہ کولو جو بھی منگ دائے اللہ اپنے بندے نو شے عطا کر چھڑ دائے اللہ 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 حضرات دی وقار ذرا غور کر دے جانا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام فرما دینے اللہ اپنے بندے نو عطا کر دیندہ ہے جو بندہ مانگ دائیں تسی قرآن پاک پڑھ لونا جناب یونس علیہ السلام نے جدو مچھلی دے شکم دے اندر اللہ پاک نو پکاریا خالق کائنات نے دا نقشہ بیان کیتا اللہ فرما دینے وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مغاظبا وظنوني إذ ذهب مغاظبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللہ فرما دینے ساڑھے نبی نے سانو پکاریا ہے تے اسی اگوں کی کیتا فرمایا ہے فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ اللہ فرما دینے نبی یونس نے غم دے ویلے ساڑھا ورد کیتا ہے اپنی زبان تے کلمہ لے کے آندائیں اللہ پاک نے میں رب العالمین نے میں ساری کائنات دے بالن خار نے نبی یونس دیاں دعاواں سن لیاں نے تے انہاں نو اس غم تو نجات عطا کر چھڈی ہے فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ غم تو نجات ملی ہے لا الہ پڑھیا حضرات دی وقار ساڑھے تے بھی دکھ آ جائیں گے ساڑھے تے بھی پریشانی آ جائے نا یارا بہتیاں لمیاں گلاں کوئی نہیں بہتے لمے وظیفے نہیں ہوندے تے خیریں کوئی گل نہیں کم از کم رب دے بوے تے آ جایا کرنا تے مالک کائنات دے سامنے کھڑا ہو جایا کر کیا کرنا میرے مالکہ میں بڑے بڑے گناہ کر لینے اللہ جی میں بڑیاں غلطیاں کر لیاں اللہ جی میں اپنی جان تے بڑا ظلم کر لے آئے اس مالک دے پوے تے آگے کم از کم دعائی پڑھ لیا کرنا یار اب دکھ اندر تینوں اپنا یار تے یاد رہ جاندہ ہے تکلیف اندر تینوں اپنا سجن تے یاد رہ جاندہ ہے پریشانی اندر اپنے جناب رشتے داران دے نال تے گل شیئر کر لینا ہے کدے اپنا دکھ اس مالک دے نال سانجا کر کے ویکھیا کر کدے اپنا دکھ اس مالک نو سنا کے ویکھیا کرنا میرے بزرگوں میرے بھائیوں نوجوان ساتھیوں میریوں ماں بہنوں دکھ آ جانا بہرحال انسان دی زندگی دا حصہ ہے لیکن جدو دکھ آ جائے نا تے اللہ دے رسول دے دسے ہوئے کام کریا کرو اللہ پاک کو دنال ساڑھے دکھاں نو دور کر چھڑے گا اللہ پاک کو دنال ساڑھیاں پریشانیاں دور کر دے گا توجہ کیجئے حضرات دی وقار
ذرا غور کر دے جانا، توجہ کر دے جانا۔ آؤ میں تواڈے سامنے ایک اور گل رکھدا جاواں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام غزوہ بنی مستلق دے گئے نے تے نبی پاک علیہ السلام دے نال اما جان سیدہ طیبہ طاہرہ زاکیہ عالمہ قاریہ محدثہ عندلیبہ گلشن نبوت اما جان عائشہ صدیقہ سب بولو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نے نبی پاک علیہ السلام اما جان نو نال لے کے گئے نے تے سیدہ پاک آپ بیان کر دیاں نے حدیث مبارکہ دیاں آپ راوی نے اما جان آپ فرما دیاں نے اسی جدو سفر واپسی دا شروع کیتا نا رستے اندر میں قضائے حاجت لئی جانی ہاں تے جناب جڑی پالکی ہے جدے اندر میں بہنی ہاں اللہ واللہ اللہ انہاں لوگاں تے جان دا وقت ہو گیا تے میں اپنے گلے تے ہاتھ رکھے آں مینوں ہار نظر نہ آیا تے میں تلاش کرن لئی چلے جانی آں اسے دوران قافلہ کوج کرن لگ پیندا ہے اسے دوران قافلے دے چلن دا وقت ہو گیا نا تے آپ فرماندیاں نے اس زمانے اندر اور تالکیاں پھلکیاں ہویا کر دیا سن ہلکا جسم انہاں دا ہوندا ہے اللہ اکبر اللہ آپ فرماندیاں نے میں جس پالان دے اندر بیٹھی آں اونوں چکن والیاں نے چک لیا تے ہلکا ہون دی وجہ تو انہوں پتہ نہ لگیا کہ میں بچ ہاں کہ کوئی نہ انہاں پلان اٹھایا تے نہ اونٹ دے اتے رکھ دیتا تے سفر شروع کر دیتا اما جان فرما دیا نے تھوڑا جا وقت گزریا میں واپس آئیاں حال تلاش کر کے آ کے ویخنیاں قافلہ تے چلا گیا تے میں کلی پیچھے رہ جانیاں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کائنات دے لوگوں میں اسی جگہ تے بیٹھ کے انتظار کرن لگ پینا کہ جدو آمینہ دلال علیہ السلام نو پتہ لگے گا وہ فوراں مینوں لین واپس آ جان گے حضرات دی وقار اما جان فرما دیا نے بیٹھیاں مینوں نیند آ گئی ہے ادھروں پیچھوں نبی پاک علیہ السلام دے صحابی جناب صفوان رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے نے انہاں دی ڈیوٹی سی نہ کہ قافلے دے پیچھے رہنا ہے کوئی شے پیچھے رہ جائے تے انہوں لے کے آنا ہے اما جان فرما دیا نے جناب صفوان آ گئے نے جناب صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے ہیں میں لیٹ گئی ہوں میں نیند آ گئی ہے میرے چہرے تو کپڑا ہٹ گیا ہے انہوں نے میں ویکھیا تے ویکھ کے پڑھ دے نے انا للہ و انا الیہ راجعون انہاں دی گل سن کے تے میں جاگ آ جاندی ہے میں فوراً اپنا چہرہ ڈھانپ لینی ہوں اپنے چہرے تے پردہ کر لینی ہوں اما جان فرماندیاں نے کائنات دے لوگوں صرف اینی گل ہوئی ہے انہاں انا للہ پڑھیا ہے تے میں اپنا چہرہ ڈھانپ لیا اس تو علاوہ نہ انہوں نے کوئی گل کی دیتا نہ میں کو جا کے انہوں نے سواری نو بٹھا دیتا ہے میں سواری دے اوپر بیٹھ جانی ہوں یہ سواری نو پکڑ کے اگے ٹرن لگ پیندے نے تے دوپہر دا وقت دیں گے اسی قافلے دے نال مل جانے ہوں قافلہ چلدا مدینہ پاک اندر آ جاندا ہے قافلہ مدینے اندر پہنچے ہوں اما جان فرماندیاں نے ایتھے آ کے میں بیمار ہو جانی ہوں ایتھے آ کے مینوں بخار آ جاندا ہے ایتھے آ کے مینوں تکلیف ہون لگ پیندی ہے اما جان فرماندیاں نے میں اپنے کارم در دن پئی گزارنی ہوں تے اس دوران مینوں کچھ نہیں پتا مدینے اندر کی پیا ہوندا ہے تے کی معاملات پہ چلدے نے اما جان فرماندیاں نے اس سارے وقت دے اندر میں صرف ایک گل نوٹ کیتی ہے کہ اگے اللہ دے نبی علیہ السلام میری بیماری دے اندر میرے کول بیا کر دے سن میری بیماری دے اندر میرے کول بہ کے حال احوال پوچھیا کر دے سن میری تیمارداری کریا کر دے سن ہن اللہ دے نبی آندے نے سلام کر دے نے حال پوچھ کے چلے جاندے نے بہندے کوئی نہیں اما جان فرماندیاں نے اس تو علاوہ مینوں کچھ نہیں پتا کچھ دن گزرے تے طبیعت اندر افاقہ ہویا میں قضائے حاجت نہیں جاننی جناب سیدہ ام مستہ رضی اللہ تعالیٰ عنہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیاں آپ دے نال نے اما جان فرماندیاں نے انہاں دا پاؤں پھسیا نہ تے ٹھڈا لگ گیا تے گرن لگیاں تے اپنی زبان تو اپنے بیٹے لئی کہندیاں نے اللہ مستا نو ہلاک کر دے وے تباہ کر دے وے برباد کر دے وے اما جان فرماندیاں نے میں آکھیا ہے میں مستا ایویں دیاں گلاں کیوں پئی کرنی ہے تینوں پتہ نہیں مستا بن اساسہ تے بدری صحابیاں دے اندر شامل ہیں تے مستا فرماندیاں نے نہیں عائشہ تینوں پتہ کوئی نہیں مدینے دے اندر کی کچھ پیا ہوندا ہے تے میں تاں دے واسطے گل کیتی ہے اما جان فرماندیاں نے میں پوچھیا مستا کی ماجرا بن گیا تے مستا نے مینوں سارا معاملہ دس دیتا ہے عائشہ مدینے دے منافقاں نے تیرے کردار تے الزام تراشیاں کر دیتیاں عائشہ مدینے دے منافقاں نے تیرے کردار تے انگلیاں اٹھا دیتیاں نے اما جان فرماندیاں نے اینی گل سننی سی کہ میں دوبارہ اور بیمار ہو جانی ہوں میری تکلیف اندر اور اضافہ ہو جاندہ ہے اللہ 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 اما جان فرماندیاں نے کائنات دے لوگوں میں کارم درونی ہوں تے آکے نبی پاک علیہ السلام دے کولوں میں گل پوچھن دے بہانے نال کہنی ہوں یا رسول اللہ کیا میں اپنے والدین دے گھر چلی جاواں تے اللہ دے نبی علیہ السلام فرما دینے گے ہاں عائشہ تو چلی جاؤں اما جان فرماندیاں نے اصل تے میں نبی پاک علیہ السلام دا موقف نوٹ کرنا چاہتی سانگ لیکن نبی پاک علیہ السلام نے گل ہی کوئی نہیں کی تھی اللہ دے نبی علیہ السلام نے کلام ہی نہیں فرمایا اما جان فرماندیاں نے میں چلتی چلتی اپنے کارم در آ جانی ہوں اپنی ماں نو کہنی اما جانے کی معاملہ بن گیا کی ماجرا بن گیا توجہ کیجئے فیصلہ باب دے رہن والے اللہ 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 اما جان فرماندیاں نے میں جدوں دکھ دی خبر سنی نا تے میں جناب عجیب و غریب کیفیت دے اندر چلی جانی ہوں اما جان فرماندیاں نے میرا دن تے رات رون اندر ہی لنگ جاندا ہے ایسی میری کیفیت بن گئی ہے آپ فرماندیاں نے میں اپنے والدین دے کارم در آ جانی ہوں ایتھے آ کے 2 راتاں گزر گئیاں نے اما جان فرماندیاں نے میری اکھیاں دے آنسو نے کہ خشک ہون دا نا ہی نہیں لیندے پے میری اکھیاں دے ہنجو نے کہ وہ رکن دا نا ہی نہیں لیندے پے اما جان فرماندیاں نے نہ ہنجو رک دے نے تے نہ رات نو نیند پیندی ہے اے جدوں بندہ دکھی ہوے اودوں کدوں بستریاں تے نینداں ہوندیاں نے جدوں بندہ دکھی ہوے اودوں کدوں نینداں پیندیاں نے جدوں بندہ دکھی ہوے اودوں کدوں کوئی شے چنگی لگدی ہے اما جان فرماندیاں نے مینوں نیند بھی نہیں آ رہی تے میری آنکھیاں دے ہنجو بھی خشک ہون دا نا نہیں لیندے پے اما جان فرماندیاں نے اللہ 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 میں اپنے والدین دے کاراں اسی دوران نبی پاک علیہ السلام مدینے دے لوگاں دے کولوں صحابہ کرام دے کولوں میرے بارے مشورے پہ کر دینے گے ایک دن مشورہ کر کے اللہ دے نبی علیہ السلام میرے کو نہ جان دینے کارم درا جان دینے گے سلام کر دینے گے تے آ کے میرے کول بہ جان دینے گے فیصلہ بادیاں اما جان بیان کر دیاں نے کائنات دے لوگوں جدوں تو مدینے دے منافقاں دی الزام تراشیاں شروع نے گے اس دن تو لے کے آج تک یہ پہلا دن ہے جدوں اللہ دے نبی میرے کول آ کے بیٹھے نے گے ورنہ پہلے نبی پاک میرے کول نہیں سناؤں دیں گے بیٹھ دے نہیں سن آ کے گل بات کر کے چلے جاندے سن تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ بندہ گناہگار ہے بندہ خطا کار ہے عائشہ جے غلطیاں ہو گئیاں نے تے اللہ کولوں معافیاں مانگ لیں گے عائشہ جے کوئی گناہ سرزد ہو گیا ہے تے مالک کائنات کولوں دی معافی مانگ لینا کیونکہ جدوں بندہ رب دے بوے تے آ کے مالک کائنات دے سامنے اپنے گناہاں دا اعتراف کردا ہے تے اللہ پاک کو دے گناہاں نو معاف کر دیندے نے تے عائشہ جے تو بری ہے تے اللہ پاک ضرور اعلان کر دین گے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے کائنات دے لوگوں اللہ دے نبی علیہ السلام نے ایک گل کیتی ہے تے میں فوراً سکتے اندر آ جانی ہاں او ہنجو جڑے 2-3 دن تو 4 دن تو مہینے تو خشک نہیں سن ہوندے پے او 1 منٹ وچ خشک ہو جاندے نے نبی
نبی پاک علیہ السلام دی گل سننی دل اندر دکھ اتنا آ گیا اللہ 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 میرا تصور اما جان فرما دیاں ہون گیاں یا رسول اللہ مدینے دے سارے لوگ گل کر دے پر سونیا تسی تے گل نہ کر دیں گے اللہ دے نبی جی سارا زمانہ میرے کردار تے انگلیاں اٹھاندا پر تہاڈی زبان چوں تے گل نہ نکل دی اللہ دے محبوب جی سارا زمانہ میرے بارے گلاں کردا پر سونیا میں تے تہاڈی محبوبہ تسی تے گل نہ اپنی زبان تو کہندے گے اما جان فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گل کیتی ہے تے فوراً میری آنکھیاں تے ہنجو خشک ہو جاندے نے تے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہنی یا رسول اللہ مینوں وی تے پتہ لگیا ہے تسی میرے تو ود کے مدینے دے لوگاں دیاں گلاں سنیاں نے انہاں نو اپنے دل اندر رکھیا تے انہاں دیاں گلاں نو من لیا ہے اللہ دے نبی جی جے میں آکھاں میں کچھ کیتا نہیں تے تسی مننا نہیں تے جے میں آکھاں میرے کولوں گناہ ہو گیا ہے تے تسی من لینا ہے حالانکہ میرے کولوں گناہ نہیں ہویا تے اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کائنات دے لوگوں میں آکھے اللہ دے محبوب جی اج میری تے تہاڈی او مثالیں جڑی ابو یوسف جناب یعقوب علیہ السلام دی مثالیں اما جان فرماندیاں نے اللہ دے نبی جی اللہ دے سونے محبوب جی میں بہتیاں گلاں نہیں کر دی میں لمبیاں چوڑیاں گلاں تہاڈے نال نہیں کر دیں گے میں بس اپنی زبان تو ایک ہی گل کرنی ہے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اللہ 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 اما جان فرما دیا نے یا رسول اللہ میں تے اپنا دکھ اس مالک نو سنانی میں اس مالک کے فریاد کرنی میرے مالکا آج سے تیری زمین تے میرا ساتھ دین والا کوئی نہیں میرے مالکا تیری زمین تے میرے دکھ دور کرنے والا کوئی نہیں مالکا تیری زمین تے آج میرا دکھ بنڈن والا کوئی نہیں مالکا میری زمین تے آج میریاں پریشانیاں دور کرنے والا کوئی نہیں جے میں اپنے ابے ابو بکر نو کہنی تسی گل کرو نبی پاک دے نال تے او کہندے نے نا دھی اسی تے گل کوئی نہیں کرنی جے میں اپنی ماں نو کہنی اماں تو گل کرنا دھیاں دا دکھ ماں نو وی ہوندا ہے دھیاں دے نال ماں بڑا پیار کردی اماں تو گل کرنا تے اماں کہندی ہے نا میری اے بچی میں تے نبی پاک نال کوئی گل نہیں کر دیں گی میرے مالکا میریاں دعاواں تیرے اگے نے میریاں التجاواں تیرے اگے نے یا اللہ تیرے تو علاوہ کوئی نہیں میرے دکھاں دا بداوا کرنے والا تیرے تو علاوہ کوئی نہیں میرے دکھ ڈالن والا تیرے تو علاوہ کوئی نہیں میریاں تکلیفاں دور کرنے والا حضرات دی وقار توجہ کیجئے نا اما جان نے اپنا دکھ اس رب نو سنایا اپنی تکلیف اس رب نو سنائی ہے دکھ دے اندر اس رب نو پکار کے آکھیا واللہ المستعان اے میرے مالکا تو ہی میرا مددگار ہے تو ہی میرا دکھ ڈالن والا ہے تے توجہ کیجئے حضرات دی وقار اما جان فرماندیاں نے کائنات دے لوگوں اجے نبی پاک علیہ الصلوۃ والسلام اوتھے بیٹھے ہوئے نے اس سے دوران آمینہ بلال علیہ الصلوۃ والسلام تے وحی دی کیفیت طاری ہو جاندی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پسینہ آن لگ پیندا ہے حالانکہ سردی دا موسم ہے لیکن وحی جناب دی کیفیت انج دی ہوندی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پسینہ آن لگ پیا میں ویکھ لیا نا تے نبی پاک علیہ السلام تے جدوں وحی پوری ہو جاندی ہے تے اللہ دے نبی فرماندے نے عائشہ مبارکہ ہون نا اللہ نے تیری برات دا اعلان کر دیتا ہے عائشہ مبارکہ ہون نا او دکھ جڑا ایک مہینے تو تینو تنگ پیا کردا سی اج اللہ نے تیری دعا سن کے دور کر چھڈیا ہے اللہ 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 اما جان فرماندیاں نے کائنات دے لوگوں میں سوچدی سان اللہ پاک میری برات دا اعلان کرے گا پر مینوں اے نہیں سی پتا کہ اللہ پاک میری برات دے اندر قرآن پاک دی آیات نازل کر دے گا اللہ پاک میری جناب پاکیدگی بیان کرنے واسطے نبی پاک علیہ السلام دے سینے دے قرآن اتار دے گا اما جان فرماندیاں نے کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے کول بیٹھے نے اس دوران وہی آ گئی تے اللہ نے میری برات دا اعلان کر دیتا تے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ولولا
سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظیم۔ اللہ اللہ اللہ۔ اما جان فرماندیاں نے کائنات دے لوگو اللہ نے میرا دکھ مکایا، اللہ نے میریاں تکلیفاں مکائیاں، اے فیصلہ بادیا اپنے یار نو دکھ سنائے گا، ہو سکتا ہے تیرا یار تیرے دکھ دا مداوا نہ کر سکیں گے، ہو سکتا ہے تیرا یار تیرے دکھ دا مذاق ہی اڑان لگ پویں گے، ہو سکتا ہے تیرا رشتہ دار تیرے دکھ دا مذاق ہی اڑان لگ پویں گے، ہو سکتا ہے تیرا بیلی تے سجن تیرے دکھ دا مذاق اڑان لگ پینا۔ اس مالک نو اپنا دکھ سنایا کر، اس مالک دے بوبے تے آیا کرنا، اس مالک کے کائنات نو اپنے دکھ سنایا کر، اونوں دکھ سنائے گا، او تیرے دکھ دا مداوا کرے گا تے تیرے دکھ نو اپنی رحمت نال دور کر چھڈے گا۔ اللہ اللہ اللہ۔ اس رب نو دکھ سنایا کرنا، اس رب نے جویں اما جی عائشہ دا دکھ ڈالیا میرا تیرا بھی دکھ ڈال دے گا۔ اللہ اللہ اللہ۔ اکو اللہ داتا ہے جیڑا سب دے کم سواردا ہے۔ سارے کو ذرا اکو اللہ داتا ہے، اکو اللہ داتا ہے جیڑا سب دے کم سواردا ہے، اکو اللہ داتا ہے جیڑا سب دے کم سواردا ہے، کوئی نہیں اس دا سانجی یارو، کوئی نہیں اس دا سانجی یارو، او ڈبیاں بیڑیاں تار دائے، اکو اللہ داتا ہے جیڑا سب دے کم سوار دائے، خوشیاں دے وے غمیاں دے وے فیصلہ قرآنی ہے، خوشیاں دے وے غمیاں دے وے فیصلہ قرآنی ہے، رب نو چھڈ کے قبراں پوجے، رب نو چھڈ کے غیر نو پوجے، پیڑا کم شیطانی ہے، رب دے در دا بن جا منگتا، رب دے در دا بن جا منگتا، او دکھی دلانو ٹھار دائے، اکو اللہ داتا ہے جیڑا سب دے کم سوار دائے، کل کائنات دا مالک اللہ اس نو دکھ سنایا کر، کل کائنات دا مالک اللہ اس نو دکھ سنایا کر، پڑھ قرآن تے بن جا مومن نہ غیر ہاتھ پھیلایا کر، پڑھ قرآن تے بن جا مومن نہ غیر ہاتھ پھیلایا کر، پیر ساڈا جے نبی محمد، پیر ساڈا جے نبی محمد، اے فیصلہ رب ستار دائے، اکو اللہ داتا ہے جیڑا سب دے کم سوار دائے، خالق کائنات دا قرآن ہے، اللہ فرما دینے قل اللہ ینجیکم منہا ومن کل کرب ثم انتم تشرکون، اللہ پاک دا قرآن نے فرمایا ما اصاب من مصیبت الا بِإِذْنِ اللہ۔ حضرات تیری وقار دکھ آنا بہرحال انسان دی زندگی دا حصہ ہے، پر جدو دکھ آوے پریشانی آوے تکلیف دا سامنا کرنا پوے تے قرآن و سنت نو سامنے رکھ کے اللہ کو اپنے دکھ دا مداوا کروانا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔